ہاں جی بھا جی، اج ساڈے علاقے دے وچ 100 روپے دے وچ ہر چیزاں دین ڈئے نیں۔ ایہہ تسیں دیکھ سکدے جے۔ تے ایہہ ویکھو، ایہہ وی لے آئیے۔ کنا کجھ لین دا؟ لا تا 2000 روپیہ۔ ایہہ ساڈے علاقے دے وچ کھلیا جے، ایہہ جنھے آنا جے۔ ایتھے 100 روپے دے وچ ہر چیز، ہر چیز۔ شیشے دا، کراکری، یہ وہ، پلاسٹک دے جنے وی برتن شرتن نیں، یہ وہ سارا کجھ۔ ہاں، ایہہ پسند نہیں لگے۔ A few moments later. جی دوستو، السلام علیکم۔ اچھا جی، کل میں لے کے آیا ساں دو طوطے، ٹھیک اے، تے بڈھی لگدا بہتی شوخی ہوئی، کہہ رہی مینوں ہور لیا کے دیو جی طوطے۔ تے اج پرندیاں والی مارکیٹ چلنے آں تے دو طوطے جیہڑے نا ہور لے کے آنے آں تے لیا دینے دو طوطے ہور، ٹھیک اے، چار ہوئی جاندے طوطے۔ اوکے ہو گیا۔ ہن پرندیاں والی مارکیٹ جا کے وکھانے آں کہ کیہڑے پسند آندے نیں۔ کہندی اے کہ میں لو برڈ پتا نہیں کیہڑے لے کے آنے نیں، تے میں کہیا چل اوہ لے دینے آں۔ اچھا، لیکن ایہہ کہ میں دو توں ودھ طوطے نہیں لے کے دینے۔ ہن چوری نہیں ہو جانا اوتھے جا کے کہ بعد چوں کہنا کہ مینوں ایہہ وی لے کے دیو، ایہہ وی۔ راتیں ہلے میں لیا کے دتے نیں طوطے تے نال ای کہندی کہ میں ہور طوطے لینے نیں۔ میں دو توں ودھ نہیں لے کے دینے بس۔ لیکن ایک سیکنڈ۔ بھاویں، چل واپس چل، چل ٹھیک اے واپس، اوکے ہو۔ نہیں، میں دو ای لینے نیں، ایس توں ودھ نہیں لینے۔ میرے کول اینے پیسے نہیں ہیگے، نہیں، چار نہیں لینے، دو ای لینے نیں بس۔ ہاں جی، ایہہ دسو کیہڑے پسند ہیگے؟ ایہہ چاروں اچھے ہیگے نیں، ہے نا؟ یہ جوڑا جوڑا ہے۔ ایہہ ساری مارکیٹ ہے جی۔ ہاں جی، ٹھیک اے۔ ایک رہ گیا۔ ہاں، ایہہ پسند نہیں لگے۔ اوہ چیک کرو، اوہ بلی پئی۔ پچھ کنے دی ہیگی؟ کدھر گئے نیں بھائی؟ اوہناں کول پچھ کنے دی ہیگی۔ بلی پیاری ہیگی۔ ہاں، اوہ اوہناں دیاں ہیگیاں بھائی دیاں، اوہ اوہناں دی۔ اچھا جی، اوہ چھوٹی بلی کہن ڈئے نیں کہ 2500 دی ملے گی، تے پچھ کے آئے آں ہنے ای۔ تے اوہ والی بلی پئی۔ ہاں جی بھا جی، اج ساڈے علاقے دے وچ 100 روپے دے وچ ہر چیزاں دین ڈئے نیں۔ ایہہ تسیں دیکھ سکدے جے۔ تے ایہہ ویکھو، ایہہ وی لے آئیے۔ کنا کجھ لین دا؟ لا تا 2000 روپیہ۔ ایہہ ساڈے علاقے دے وچ کھلیا جے، ایہہ جنھے آنا جے۔ ایتھے 100 روپے دے وچ ہر چیز، ہر چیز۔ میں طوطیوں سے ڈر گئی، یہ لوگ۔ شیشے دا، کراکری، یہ وہ، پلاسٹک دے جنے وی برتن شرتن نیں، یہ وہ سارا کجھ۔ ایہہ دیکھو، کی کی چیزاں لے کے آئی، بہت بہت سستیاں چیزاں لگیاں سی۔ ہاں، 100-100 روپے دے وچ ساڈے علاقے دے وچ لگیاں نیں، فائدہ چک لو۔ واہ، اینی تے ایہہ تے ٹب، ایہہ وی 100 دا، تے ایہہ تے اینیاں چیزاں ملدیاں نہیں ہیگیاں۔ 200، 250، یعنی کہ ایتھوں تک ملدیاں ایہہ چیزاں۔ ایہہ دو ٹرےواں 100 دیاں کہ اک 100 دی؟ اک۔ نئیں، ہیگی مضبوط اے۔ اور یہ تو بڑے۔ ایہہ لو جی، مصالحے پاؤن واسطے۔ ہاں، میں نے کہا وہ دوسرے تو ایہہ صحیح اے، اوہ دوسرے تاں خراب ای ہو گئے نیں۔ یہ ایسے نکالے، مطلب دھو بھی لے۔ یہ صحیح ہے نا؟ اوہ صحیح اے۔ چلو، ایک ڈبہ نہیں۔ اچھا، یعنی کہ 2000 روپیہ لگ گیا وے۔ ہاں۔ یہ چھکو لایا۔ اچھا، ایہہ وی 100 دا؟ یہ چار ہیں 100 کے۔ چار 100 دے؟ کیا بات اے، ایہہ تے ودھیا اے۔ ایک یہ ٹب ہے۔ ایہہ وی 100۔ مضبوط ہیگا، ہے نا؟ ودھیا اے۔ اور یہ بڑا ٹب لایا۔ بس۔ بس؟ نالے مینوں توں کہیا سی کہ میں دو طوطے لینے نیں تے ویکھیا چار لے لئے، لیکن ایہہ کہ مل صحیح گئے نیں طوطے۔ کنے دے ملے نیں، ایہہ وی دسو نا۔ ہیں؟ ایہہ وی دسو نا کنے دے ملے چار طوطے؟ چار طوطے ملے نیں 1000 روپے دے تے راتیں میں دو لے کے آیا واں 1000 روپے دے۔ آیا نا مزہ، دیکھیا؟ اوہ پئے نیں، انجوائے کر رہے نیں۔ ہن ایہناں نوں پاواں گے ایہدے وچ۔ اوہ چلو جلدی کرو نا، ایہناں نوں اوہناں دے سپیڈ مارو۔ پرندیاں لئی مارکیٹ جان دا ایہہ فائدہ ہوندا وے۔ ہاں۔ کہ ایتھے لگدا وے اتوار بازار۔ ٹھیک اے، تے اوتھوں واہوا سستے مل گئے نیں۔ تے تسیں کی کہہ رہے سی؟ نئیں، آپاں اوتھوں لے کے آواں گے وی۔ لیکن ایہہ ہیگے نیں دراصل، اکھاں ایہناں دیاں ریڈ نیں، ایہہ ہیگے نیں وائٹ، ایہہ تاں کر کے اوہنے 1000 دے دتے نیں۔ تے ایہہ چار مل گئے نیں آسٹریلین طوطے، ہے نا؟ چل جلدی جلدی چھڈو۔ ہن اک اک کر کے سٹیے چار طوطے۔ آئیو وی۔ اوئے، وہ دندیاں نئیں وڈھنیاں۔ دندی مار رہے۔ وہ دیکھا، اس کو بھی مار رہے تھے۔ واہ، یہ بھی بہت کلر پیارا ہے، سلیٹی سا کلر ہے۔ ایہہ نئیں وڈھن ڈیا۔ لگدا بچہ اے۔ الٹا پھڑیا نا تاں کر کے۔ یار وڈا کھول لو نا، وڈے چ صحیح چھڈے جانے نیں۔ اوہ نئیں، وڈے دے وچ اڈ جانا اے۔ ایسا لگ رہا ہے جیسے شانتی دے نال بیٹھے نیں۔ ہاں، دیکھو جس ٹائم میں شانتی کے ساتھ بیٹھے ہوئے تھے۔ اب یہ پوچھو، "ایویں دندی وڈھ رہے ہیں؟" یلو کلر دا۔ Yellow colour. جوڑا جوڑا ہے نا۔ دیکھا، پنجرا بھر دینا ہے ہم نے۔ یہ کون سا؟ ہلکا یلو۔ یہ اس کے ساتھ جوڑی ہے۔ اوہ بڑی شانتی ہیگی۔ ہاں، رات نوں ویکھیں شانتی دسدا جدوں ایہناں نے، ایہہ ویکھیا ہن شور پا ایہہ۔ لو جی، ایہہ ہو گیا آخری۔ ایہہ اوہدے نال۔ اچھا، ایہہ اوہدے نال ای۔ ہاں۔ ایہہ ویکھ، جنہاں دے نشان ہوندا نا، ایہہ میرا خیال اے طوطی ہوندی اے، ایدھر ویکھو۔ نئیں، نئیں، ایہہ گل دے کول اے، ایہہ ویکھ۔ ایہہ گل دے کول جنہاں نشان نئیں ہوندا۔ تے توں وی ہتھ لا، توں تے ڈردی رہنی۔ وڈھدے نیں۔ نئیں وڈھدے۔ پھڑ۔ نئیں، میں نئیں پھڑنے۔ لے بس لین دا شوق اے۔ چلو چھڈو، ویکھیا میں پنجرا بھر گیا۔ ایہہ لو، اوہناں نوں بھکھ لگی ہوئی سی، آندے ای روٹی کھان لگ پئے نیں۔ لو بھئی، دانا دونوں پاؤ۔ ہاں۔ ہن کھلوتا ای ذرا پتہ لگا۔ اوہناں ای صحیح اے ویسے۔ لو، ایہہ۔ چڑمٹ چڑمٹ پے گیا ہن، چڑمٹ چڑمٹ۔ کھاؤ، ہن، کھاؤ، ہن تسیں جاؤ، تہاڈی کوئی ضرورت نئیں اے۔ ہاں؟ تہاڈی نئیں کوئی ضرورت اے، تسیں جاؤ۔ ایہہ دیکھا، ان کو بھوک لگی، پانی بھی دو ان کا۔ ہن توں اپنے پرندے نال لگی رہیا کرنا۔ ہاں، میں نئیں تہاڈے نال بولیا کرنا۔ میں اپنے طوطیاں نال گلاں۔ سستے مل گئے نیں، میں تاں میں کہیا چل چار لے لینے آں۔ تے بچہ ای ہیگا سی ایڈا وے چھوٹا ای نا بچہ تے ہاں۔ بزنس کر رہے نیں۔ تے لو برڈ ایہہ مہنگا دین ڈیا سی راتیں، میں جیہدے کولوں پچھیا نا، اوہ مینوں دین سی 1500 دا۔ تے 1000 دا دے۔ ایہہ 2000 دا لو برڈ۔ ہاں، تے اوہ جیہڑی دکان توں میں پچھیا نا، اوہ پتہ کنے دی جوڑی دے رہیا سی؟ 3000 دی۔ اوہ خرگوش ویکھے، خرگوش وی بڑے پیارے سی۔ ہاں، ریڈ اکھاں والے سی۔ اتوار والے دن جاؤ نا تے اوہ ہووے۔ آؤ، اپنی دہشت میرے تے پاندے بندے۔ لو جی۔ انجوائے کر رہے نیں طوطے۔